الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا وسبحان الله بكرة وأصيلا وله الكبرياء علوا كبيرا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيد المرسلين ورحمة للعالمين محمدا المصطفى وعلى آله وأصحابه وأوليائه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكروا إذ أنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها وقد قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے مل کے آقا دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات بابرکت دی اتے درود ابراہیمی پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
سب نبی اچھے، خلیل اچھا، کلیم اچھا، لیکن ان سب سے وہ مکے کا یتیم اچھا۔ لب کو لب چومتے ہیں، کوئی بھی لے نام ان کا، نام میں ان کے 2 مرتبہ میم اچھا۔ سب نبیوں سے اعلیٰ ہیں، برتر ہیں، افضل ہیں وہ رسول عربی، اور سب کتابوں میں یہ قرآن کریم اچھا۔ طٰہٰ سے عیاں ہے تیری سیرت کا قصیدہ، قرآن میں یاسین تیرے چہرے کا لقب ہے، والفجر کا مطلب ہے تیرے چہرے کی زیارت، واللیل تو مولا تیری زلفوں کی چمک ہے۔ معراج دی رات نو اقصا وچ جڑ بن کے یوسف آ بیٹھے، دتی کنگھی ونگرے والا نو اکھ دھار گجلدی پا بیٹھے۔ اس سمجھیا میں آیا مصر بیٹھا، ہن مصری ہاتھ کٹوا بیٹھے، پر جد یوسف دی نظر میرے مدنی تے پہ گئی، ول منہ وچ انگلیاں پا بیٹھے۔ چڑھ چنا تے کر روشنائی، تو کر لے مان گھنیرا، تیرے جے چن ہمیشہ چڑھ دے راسن، میرے مدنی باج اندھیرا۔ ساڈا چن مکے وچ چڑھیا، جیندا تے تو حسن ودھیرا، او جتھے چانن ہے میرے مدنی کیتا، اتھے کی کرے چانن تیرا۔ اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، تنویر الہی کے نظارے ہیں صحابہ، کیوں حسن دو عالم نہ ہو قربان انہیں پر، ہیں چاند محمد تو ستارے ہیں صحابہ۔ واللہ ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ وہ چاند جو چمکا افق کے بطحا پر، اس چاند کے تابندہ ستارے ہیں صحابہ۔ گرامی قدر صاحب صدر، ذی وقار دوستو، ذی احترام بھائیو، تساں غیرت مند مسلمانہ دے اس غیرت مند شہر تھمے والی تھانہ چگڑالا، اس دے اندر میری پہلی حاضری دا موقع برادر محترم عالم بعمل حضرت مولانا احمد سعید صاحب زید مجدہ، اور میرے نہایت ہی مشفق بھائی حافظ نذیر صاحب، مولانا نجیب اللہ صاحب، انہاں دی محبت بھری اور پیار بھری دعوت دے اتے آج دا میرا یہ حاضری دا موقع میسر آیا۔ ربیع الاول دا مہینہ ہے، میں دیکھ رہا ہوں کہ میرے تو قبل میرے رفیق سفر ملک اکرم صاحب توہانوں بڑی واجد دے نال، بڑے انداز نال نعتیہ کلام اور صحابہ کرام دی عظمت سنا رہے ہیں، لیکن جتنا مجمع آئی اتنی سبحان اللہ دی آواز کوئی نہیں آندی پئی۔
لگتا ہے سفر مولوی کریں تے تھک دے تسا تھمے والی والے لوگ ہو انجے نا بھائی. یہ پہلی ملاقات ہے تھوڑی خوشگوار بھی راوے. میرے نال بول دے راسو تو میں بھی بول ساں جو تسا چپ دے میں بھی سٹیج چھوڑ دے ساں. مہینہ مہینہ تو خطیب تھکے ہوئے ہیں اج تسا بولنا ہے تے خطیبہ بھی انشاءاللہ بولنا ہے. یا تو یہ ہے کہ تہاڈے علاقے چ رواج ہے کہ اگر سبحان اللہ تسا آواز نہ لا کی تو کوئی پرچہ ہوئے سی ہے کوئی ایسا کوئی قانون یا کوئی نظام. اس سبحان اللہ دے الفاظ تے ایسے الفاظ ہیں اس دے نال نہ کوئی خرچہ ہے نہ کوئی پرچہ ہے. رب دے یہاں چرچہ ہی چرچہ ہے. آقائے دو عالم نبی محترم صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت دا عنوان ایک ایسا عنوان ہے کہ کوئی خطیب چاہے کوئی اندلیب چاہے کوئی پروفیسر چاہے کوئی مفکر چاہے کوئی محدث چاہے کہ میں نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت دا ایک گوشہ زندگی بھر اس نو لکھدا رہواں بیان کردا رہواں تے او ختم ہو جائے اے نہیں ہو سکدا. او دی زندگی اس دا تخیل اس دا انداز اس دا قلم اس دا جگر اس دا دل اس دا فکر اے ختم ہو سکتا ہے پر میرے پیارے نبی دی سیرت دا ایک گوشہ بھی زندگی بھر بیان کرن دے نال ختم نہیں ہو سکتا. آقا دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت دے ہزارہ پہلو ہیں. آپ رؤوف الرحیم بھی ہیں رحمت للعالمین بھی ہیں شفیع المذنبین بھی ہیں رحمت دا سمندر بھی ہیں داعی الی الحق داعی الی التوحید بھی ہیں مدثر بھی ہیں مزمل بھی ہیں. کس پہلو نو لے کے چلا جائے انسان دی فکر اور سوچ ختم ہو جاندی ہے پر میری نبی دی سیرت دے پہلو ختم نہیں ہوندے. میں ایک پہلو دی طرف تھوڑا جہا اشارہ اس مختصر دے وقت دے اندر کر کے تہاڈے کول اجازت چاہساں. میرے نبی دنیا دے اتے تشریف لے آئے جس آیت نو میں خطبے دے دوران پڑھا اس دے اندر اللہ نے فرمایا انسانیت جہنم دے دروازے دے اتے کھلی آئی بس اس نو دھکے دی ضرورت ہے تے وہ جہنم دے اندر جا پہنچیا. اللہ دی رحمت نو جوش آیا تے آمنہ دے لال تشریف لے آئے صلی اللہ علیہ. پھر انج انقلاب آیا میری نبی دی اس رحمت بھری دعوت دا جڑے جہنم دے دروازے دے ہوتے ہیں وہ جنت والے بن گئے. جڑے 360 معبوداں دے پجاریاں وہ ہک دے سامنے سجدہ ریز ہون والے بن گئے. اٹھ دے چرواہاں نو دنیا دی حکومتاں مل گئیاں. جنہاں نو بکریاں چرانا نہیں آندا او چل دے زمینہ دے اتے انتے جتیاں دی آواز اللہ جنت دے اندر پہنچا رہے آئی. اے میری نبی دی سیرت دا ایک پہلو آئے انہاں نو جہنم دے کنارے تو بچا کے جنت والا بنا گئے. ذرا توجہ میرے نبی دی رحمت بھری دعوت دا انقلاب کیسے آیا. بزرگ بھی میری نبی دی رحمت تو دامن بھر گئے عورتیں بھی دامن بھر گئیاں بچے بھی دامن بھر گئے. مشرق دے اندر بھی رحمت پہنچی مغرب دے اندر بھی رحمت پہنچی شمال دے اندر بھی رحمت پہنچی جنوب دے اندر بھی رحمت پہنچی. بزرگ انہاں دے اتے بھی میری نبی دی رحمت بھری اس سمندر دی شفقت دی چھینٹا پئیاں. جہنم دے دروازے آلے جنت دے باسی بن گئے
جنہ دا کسی تاریخی ہسٹری دے اندر بھی ذکر نہیں ہوندا انہاں دیاں تعریفاں میرے رب نے قرآن وچ کیتیاں. ذرا انہاں دی تعریف میں قرآن وچ سناواں چاہ. ہاتھ کھلے کرو جنہاں دا ارادہ ہے اج قرآن سنن دا. او جنہاں دے اوتے میرے نبی دا رنگ چڑھیا او فارس چوں آئے، عراق چوں آئے، شمال چوں آئے، جنوب چوں آئے، مکہ چوں آئے، مدینہ چوں آئے. انہاں میرے نبی تو اپنے تن وارے، چمن وارے، دمن وارے اولاد قربان کی تھی. پھر میرے رب نو انہاں دے نال اتنی محبت ہوئی، انہاں دیاں تعریفاں میرے رب نے قرآن وچ کی دیاں. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ. ذرا جملے قرآن دے دیکھو کتنے نرالے تے نکھرے ہوئے. اللہ نو پتہ ہے 14ویں صدی دے اندر کچھ منافقہ ایسا بھی آمنا ہے کہ جنہ آکھنا ہے جیتے تا صرف ابو بکر دی رضا دا ذکر ہے، عمر دی رضا دا ذکر ہے، یا سلمان فارسی دی رضا دا ذکر ہے. اللہ نے جھیڑے ختم کیتے تے مسئلہ دسیا. اللہ فرماندے نے ایک نہیں میرے نبی دے چہرے نو ویکھن والے اے ایک لگتے 24,000 کوئی ایک لمحہ میرے نبی دے چہرے نو ویکھ سگیا یا 23 سال میرے نبی دے سامنے بیٹھا تے قرآن پڑھیا انہاں دے اتے رنگ چڑھیا تے انہاں دے واسطے میں اعلان کیتا. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ رب العزت نے شروع کیتا تے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان. سبقت کرنا لے مہاجرین یا انصارین یا اس تو بعد انہاں تو بعد آمن والے چاہے وہ فارس دے وچوں آئے، چاہے حبش دے وچوں آئے، چاہے مشرق دے وچوں آئے، چاہے مغرب دے وچوں آئے، وہ بن گئے میرے نبی دے یار، وہ بن گئے میرے نبی دے دوست. پہلے تو انہاں نو کوئی نہیں سی جاندا، وہ بکریاں نو چراون والے، اونٹاں نو چراون والے، وہ اس عالم عرب دے خطے دے اندر راون والے جنہاں نو کوئی نہیں سی جاندا. اللہ پاک فرماندے چونکہ آندے گئے نیڑے باندھے گئے سینے لا کے محمد رنگیندا گیا. رنگ چڑھیا میرے محبوب دی مجلس دا، رنگ چڑھیا میری محبوب دی محفل دا. اللہ پاک فرماندے میرے پیارے اے یار تیرے رضا میرے، اے دوست تہاڈے، محبت میری انہاں دے نال، اے محبوب تیرے، حبیب میرے، میرے پیارے پیغمبر انہاں دے نال مینوں اتنا پیار تے محبت ہو گئی ہے. انہاں سب کچھ تہاڈے دوار چھوڑیا، اسلام دوار چھوڑیا، دین دوار چھوڑیا تا میں عرشاں دے اوتے بیٹھ کے انہاں دی رضا دا اعلان کیتا. ذرا توجہ تمے والی دا مسلمان تے رضا دا اعلان کن کیتا. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. تے ایک مقام تے اللہ فرماندے لقد رضی اللہ. علماء نو پتہ ہے لام بھی اے تاکید واسطے ہوندا ہے، قد تحقیق واسطے ہوندا ہے. راضیہ ماضی دا سیگا. یہ 3 قسم اللہ نے چاہیاں تے صحابہ دی رضا دا اعلان کیتا تے پھر سیگا ماضی دا. اللہ رب العزت دسنا جانے دنیا والے ہو اے ربڑ نہیں پاونا صحابہ دے متعلق کوئی گل نہیں کرنی. کیوں گل نہیں کرنی؟ اس واسطے کہ فرمایا لقد رضی اللہ. اور لوگوں
انہاں دیاں یاریاں تا بعد دے اندر لگیاں، لیکن میں تعلیم بذات الصدور زیادہ مینوں تا پتہ سی کہ حالے تک اے محمد کریم دے یار تے انہاں بعد دے اندر بننا ہے، پر انہاں دا خمیر میں ایسی مٹی دے وچوں اٹھایا، حالے تک یاریاں بعد وچ لگیاں تے میں پہلے دا اعلان کر چھوڑیا رضی اللہ عنہ۔ پیارے پیغمبر انہاں دے واسطے میں ماضی دا سیغہ استعمال کیتا، یاریاں بعد دے اندر رضا اللہ نے پہلے اعلان کیتا لقد رضی اللہ عنہم، لقد رضی اللہ عنہم۔ اے میرے پاک پیغمبر انہاں دے اتے میں راضی ہو چکا، پہلے تو راضی ہو چکا، مینوں پتہ ہے انہاں جانا بھی وار دینیاں، انہاں سب کچھ قربان کرنا ہے، انہاں سب کچھ قربان کر کے تہانوں راضی کرنا ہے تے میں اللہ انہاں دے اتے راضی ہو جانا ہے۔ تے پھر محبت دے جملے بھی وذرا ویکھ، اللہ نے فرمایا رضی اللہ عنہم، میں اللہ انہاں دے کیوا گل تے ختم ہو گئی ہے نا۔ تھمی علی دا موحد مسلمان دنیا دے اتے ایک ایسی جماعت ہے جیڑی اعلان کر سکتی ہے کہ اللہ ساڑھے ہوتے راضی ہے۔ وہ کیڑی جماعت ہے؟ بولو میرے نال بولو کیڑی جماعت ہے؟ آج لوگ جج بن کے جرا کر دن میرے نبی دے صحابہ دی شان دے ہوتے، جس نو اپنے ابے دا بھی پتہ نہ ہوئے، جس نو اپنے نطفے دا بھی پتہ نہ ہوئے، وہ بھی ابو بکر صدیق تے عمر فاروق دے سامنے تبرہ کرے، ذرا اپنی ذرا جج بھی ویکھ، میرے نبی دے صحابہ دی شان بھی ویکھ۔ اللہ نے کیا فرمایا؟ گل تے ختم ہے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم، میں راضی ہوں، لیکن اللہ فرماندے نے نہیں میرے پاک پیغمبر، اے جماعت جو تیری ہے فوج میری ہے۔ قرآن دا انداز دیکھو، ایک مقام میں قرآن دا پڑھن لگا، اللہ نے فرمایا اے صحابہ دی فوج میری فوج ہے، فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم کتب فی قلوبہم الایمان۔ ذرا انداز قرآن دے دیکھو، محبت بھرے جملے قرآن دے دیکھو، اللہ نو محبت ہے کتنی صحابہ دے نال، تو اے محبت ہوئی کیوں؟ اے میرے نبی دے جو یار بن گئے۔ ساڑی زبان دے اندر آخدے راندے نے میاں علی پہاڑ تو پرلی زبان دے اندر، ویسے ایسا تو ہاں پڑوسی لیکن جان دینا ملاقات پہلی ہے انشاءاللہ انہوں دی راسی۔ اس ساڑے پہاڑ تو اے پرلے آلے لوگ کے آکھ دیں یار یاران دے یاران نال بھی محبت ہوندی ہے، دوست دے یاران نال بھی انسان نو محبت ہوندی ہے۔ اللہ رب العزت نو چونکہ آقا دے نال محبت ہے، رحمت عالم نال، پھر یاران دی محبت دے گن میرے رب نے کس طرح گئے؟ انداز ویکھو نا قرآن دا، فرمایا اولئک کتبا واہ کتب علیکم الصیام کتب علیکم القتال، اللہ فرماتے ہیں میں لکھ دیتی یہ چیز، کتب علیکم ربکم علی نفسہ الرحمہ، تے اوہی لفظ اللہ نے کیا فرمایا صحابہ دے ایمان واسطے، فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان۔ میرے پیارے پیغمبر تہاڈے جو یار بن گئے، تہاڈے یاران دے وچوں چاہے ابو بکر صدیق ہوئے، چاہے عمر فاروق ہوئے، چاہے عثمان ذوالنورین ہوئے، چاہے علی المرتضیٰ ہوئے، چاہے فارس جو آیا ہویا سلمان فارسی ہوئے، چاہے حبش جو آیا ہویا کالا بلال ہوئے، چاہے صہیب
رومی ہوئے چاہے سعد سعید ہوئے میرے پیارے پیغمبر جس وقت ایمان لا رہے ہیں پہلے انہاں دے دلان دے اندر جو کچھ بھی آئی لیکن پہلے میں انہاں دے دلان صاف کیتا اپنے رحمت علیہ ہتھن دے نال کاتبا فی قلوبہم الایمان پہلے میں انہاں دے دلان اپنے رحمت علیہ ہتھن دے نال کچھ کچھ کے دھویا اے گھران دے اندر عورتوں دیاں نا برتن مانجن نا یا صابن یا مٹی دوتے لا کے تے ایک سپڑی جائی بنی ہوئی ہوندی ہے برتن نو صاف کریں دیاں ساڑی زبان چاہ دیاں کچھ کے دھومنا تھوڑی زبان کی آکھ دیں بولو یار ناراض تو نہ بیٹھے لگ دے کوئی تھوڑے تھوڑے ناراض ہو یا تھکے بیٹھے ہو نہ آج پلنگ ہوئے منجی ہوئے چار پئی ہوئے یا رب دا قرآن ہوئے نہ ہستے راسو یا نستے راسو قرآن سننے یا بھجنے ہاتھ کھلے کرو چا جڑے آج ناراض بیٹھے ہو کوئی گل نہیں دو چار بندے ہیں ناراض باقی تو ماشاءاللہ سارے خوش ہیں اللہ اکبر اللہ کوئی گل نہیں یہ ماشاءاللہ تہاڈی وجد بھری اج دی یہ محفل یقین کرو پورے پاکستان جاندے اللہ کہ جتنا ولولہ اتنے نظر آئے کتنے بھی نظر نہیں آئے ملک صاحب گواہ ہے من سیرے تو شروع ہویا تے ملتان تک یہ بننا ہی ہے لیکن جیڑا جذبہ تے وجد تہاڈے اندر نظر اللہ جانتا نے کتنے نظر نہیں آیا اللہ اس نے قبول کرے آپ کو چاہیے اللہ فرماندے نے اولائکا کتب فی قلوبہم الایمان او لوگوں میں انہاں دے دلانوں پہلے صاف کیتا وعدہ اپنا رحمت علی ایمان بھر دیتا اے ساری دنیا ایمان دی کچی ہو سکتی ہے پر میرے نبی دے یار ایمان دے کچے نہیں ہو سکتے اے ایمان دے پکے کیونکہ ساری دنیا دے ایمان دا معاملہ اپنا معاملہ پر انہاں دے دلانوں میں جانچا پھر رحمت علی نظران دے نال جھانکا پھر رحمت علی ہتھان دے نال دھوتا پھر میں ایمان مزین کیتا تے پھر اللہ نے لفظ کتنے سونے استعمال فرمائے ذرا توجہ اتھے اللہ فرماندے نے اولائکا کاتبا فی قلوبہم الایمان تے ایک مکان تے اللہ فرماندے نے زینہو فی قلوبہم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اے میرے سونے پیغمبر ابو بکر صدیق دا جیڑا ایمان ہے عمر فاروق دا جیڑا ایمان ہے 1,24,000 تیرے یاراں دا جیڑا ایمان ہے وہ صرف ایمان میں پیوست نہیں کیتا زینہو ایک ہوندہ ہے کسی چیز نو بنا دینا ذرا توجہ میری طرف ایک ہوندہ ہے ایک چیز نو بنا دینا اے دیوار ہے اے تیرے میرے سامنے اے بنا دیتی گئی اے سنو آخ دینے بنانا تے اے ہے کہ نہ دیوتے ٹیل لگ جائے پھر کلر ہو جائے پھر پھل بوٹیاں بنا دیتیاں جان پھر اس دیوتے خوشنما رنگ بھر دیتا جائے لوگ آکسن یارے بنائی نس ٹھائیس تہاڈی زبان چی آکھ دین یار کمال کر دیتے گل کیریاں تے پھل بنا چھوڑے اللہ فرمان دین ساری دنیا دا ایمان او میں پہ وست کیتا دے بنایا پر جدہ واری آئی آمن دے لال دے یاران دی اللہ فرمان دین زیانا کتب فی قلوبہم الایمان وزیانا میرے پیارے پیغمبر انہ دا ایمان میں پہلے دلانو دھوتا پھر ایمان نو بھر دیتا جس وقت ایمان آ گیا پھر اس نو میں زینت دیتی کیڑی زینت دیتی اگر انہ دے ہاتھ کٹ دیتے جان برداشت کر جان گے بیٹا نو ذبح کر دیتا جائے برداشت کر جان گے بچیاں نو ذبح کر دیتا جائے برداشت کر جان گے انہ دیاں دکانہ چھین دیا جان تے برداشت کر جان گے وطن چھڑوا دیتے جان وطن چھوڑ دیں گے اے سب کچھ برداشت کر جا سن پر تہاڈی دوستی نو چھوڑنا برداشت نہ کر سن اس واسطے فرمایا وَزَيَّنَا فِي قُلُوبِهِمْ تے پھر اللہ نے یہ سارا نظام بنا کے پھر اگے اعلان کیتا اللہ فرماندے نے ساری دنیا دے ایمان دے ہوتے شک ہو سکتا ہے پر صحابہ دے ایمان دے ہوتے شک نہیں ہو سکتا کیوں نہیں ہو سکتا اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا اولئک
هم المؤمنون حقا. واہ میرے شیخ واہ. اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. اولئک هم الراشدون. اولئک هم المہتدون. اے پکے مومن، اے پکے ایمان والے، اللہ پاک فرماندے ہیں پھر انہاں دا جس وقت ایمان آ گیا پھر انہاں کمال کر دیتے. کمالاں کنج کیتیاں؟ توجہ میری طرف. غزوہ احد دا موقع آن اللہ، غزوہ احد دا اللہ دے پاک پیغمبر سفر کر رہے ہیں مدینہ منورہ دیاں گلیاں دا. توجہ میری طرف. میرے نبی جس وقت چلن آنا اللہ عرش تے با کے فرماندے ہیں میرا سونا میں تہاڈی چال نو ویکھدا، تہاڈے چلن نو ویکھدا. تساں چل دے ہو، قدم اٹھاندے ہو، میں اپنی رحمت والے نظارے نال تہاڈے قدم اٹھاون دی چال نو ویکھدا. گل بھی مکائیے یار. لوگ انہیں ساڑھے ہوتے تان تے تشنیح کر دینے، نبی دی شان نو نہیں مندے. میرے رب نے جملہ استعمال کیتا اپنے نبی دی محبت دا. ذرا سن میں قرآن چو آکھنا چاہتا. اللہ فرماندے نے وَاسْبِرْ لِحُکْمِ رَبِّكَ إِنَّكَ بِأَعْیُنِنَا. میرا سونا تساں دا میریاں رحمت علی اکھیاں دے اندر وسدے ہو. اس تو پیارا جملہ شاید لغت دے اندر نہ ہوئے. اے جس دنال سب تو زیادہ پیار ہوئے تے بندوں سنو کیا دے کیوں پریشان ودا یار تو ساڑیاں ہے تو ہاڑی زبان دے اندر بھی یہ جملے ہوندے یا کوئی نہ. بولو پھر ناراض کیوں بیٹھے ہو؟ بولو میرے نال ناراض کیوں ودا تو ساڑیاں اکھیاں چے وسدا. اللہ نے کیا فرمایا؟ اِنَّكَ بِأَعْیُنِنَا. سبحان اللہ. اِنَّكَ بِأَعْیُنِنَا. تسا میریاں رحمت علیاں کی اندے اندر وسدے ہو. تے پھر خیال کرنا میرے پاک پیغمبر اے جیڑے تہاڈے یار بن گئے، تہاڈے پیارے بن گئے، تہاڈے محبوب بن گئے، انہاں واسطے بھی اللہ نے جملے استعمال کی دے. اللہ فرماندے نے وَاسْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ لَا تعد عیناک عنہم لا تعد عیناک عنہم. اے میرے پیارے پیغمبر تسا میری رحمت علیاں اکھیاں دے اندر وسدے ہو تے انہاں نو تسا اپنی رحمت علیاں اکھیاں دے اندر وسا لو. میری رحمت علیاں اکھیاں جو تسا دور نہ ہو تے تہاڈیاں رحمت علیاں اکھیاں جو ابو بکر صدیق والی جماعت دور نہ ہوئے. یہ پیار کیوں ہویا؟ ذرا توجہ. مدینہ منورہ دی گلی ہے، اللہ دے پاک پیغمبر جا رہے ہیں. ایک دروازے تے اللہ دے محبوب نے انج رک کے تے کان لائے. کدی آواز آندی آئی جھگڑے دی تے کدی آواز رک ویندی آئی. میرے نبی زندہ کدی تھوڑی تھوڑی آواز آن لگ ویندی ہے تے او دھیما جھگڑا ہوندا ہی نہ ہولے ایسا میرے نبی نو تے سنائی. ناراض نہ ہوئے تو میں ایک جملہ آکھنا چاہنا. نبی زندہ بھی ہوئے تے رحمت للعالمین ہوئے تے جھگڑا بھی زندہ لوگاں دا ہوندا پیا ہوئے تے کھلے ہون بعد میرے نبی فرماندن اچھا بولنا تو میں سن لینا تے ہولے ہولے جھگڑا کرنا تو میں زندہ نبی بھی سن کوئی نم سکدا. کیوں بھی مارکا زندگی دے اندر تے نہیں تے جیلے انسان تلے چلا جائے پھر تو سن دے پہ ہوندے نا. تہاڈے علاقے والے نہیں سن دے، ساڑھے والے سن دے.
بھلا بھلے مانسا نو اے حیا بھی نہیں آندا پہلے کے آکھ دین جی مردے تے وات کے پہلے مند کے الفاظ بھی دیکھا مردے ان آکھنا نا بھئی زندہ ہن سن دے پہلے من کھل دیں جنازے دی جس وقت نیت کر دیں تو اتھے بھی من کھل دیں 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ ثنا اللہ واسطے درود نبی علیہ السلام واسطے تے اگے کہ دعا واسطے اس حاضر ساڑھے کل باغ دے جیندے دے واسطے کمر مشانی دے جیندے دے واسطے آڑے گول میت واسطے پھر جس وقت دعا شروع کر دے اللہم اغفر لے حینا و حینا انجھے نا جنازہ اللہم اغفر لے حینا و حینا ساڑھے گول ہے اللہم اغفر لے حینا و حینا تو آڑے گول میت نا نہیں کتے گستاخ نہ بن ونجو مماتی نہ بن ونجو پتھری نہ بن ونجو یہ فیصلے تو میرے رب نے کر چھوڑے ویسے تو نہیں کرنے اللہ نے سیرت دے اندر بھی یہ فیصلے کی تھے میرے نبی کھلیں تے جھگڑا ہو رہے ہیں تے میرے نبی نے کان لایا کدی سن گن دیاں آواز ہوں دیئے تے کدی ایسا بول دیاں تے جھگڑا کیوں ہو رہے آئی 3 بیٹے اپنے بزرگ ابے دے نال جھگڑا کر رہے ہیں تے جھگڑا کہہ رہا ہے ذرا سننا بیٹے پہ آگ دین ان اللہ قد جعل لکم رخصا فلو کعت ونانو نکفیک ابا جان اوہ دے میدان دے اندر آمینہ دے لال جا رہے ہیں جہاد واسطے تساں بدر دے میدان دے وچ بھی گئے ہو تساں پہلے بھی جہاد کر دے رہے ہو تہاڑی داڑھی سفید ہو گئی ہے اسا 3 پتر جوان ہو گیا اوہ دے اندر تساں نہیں جانا اساں جاواں گے 70 سال دے ابے نو روک رہے ہیں ان اللہ قد جعل لکم رخصتا فلو قعدتا ونحن نکفیکا وقد وضع اللہ عنکل جہادا اللہ نے تو آنو ہن روک دیتے ہیں تسی جہاد دے ہوتے نہیں جانا اس واسطے کہ بزرگ بھی ہو اور تہاڑے تسا ایک پاؤں تے ایک ٹنگ دے ہو تو لنگڑے بھی ہو اس واسطے جہاد دے ہوتے نہیں جانا قد وضع اللہ عنکل جہادا تے ابا کے آکھ دے جس وقت بندہ بزرگ ہو جائے نا انہ دا ادب کیتا کرو عمر جتنی ڈھل دی جائے بڑھ دی جائے غصہ ودہ ویندہ نہیں جی تو ہاڑے علاقے دے ورکان دے بزرگ ہے تو غصہ نہ ہو سی ساڑے بول بڑا غصہ ہونا ہے جی اٹھی جو بول اللہ دی پناہ لیکن انہ دا ادب کرنا ہے جس دا ادب میرا رب کرے جس دا حیا میرا رب کرے ایسا کیوں نہ کرا جی میرے نبی فرماندے داڑھی دے وال جس وقت سفیدی آمنا شروع ہو جاوے تے سفید ریش نو موت آ جائے اللہ دی رحمت نو واجدان اللہ فرما دے تیرے وال جو سفید ان میں نو انہ تو حیا آندی جا جنت دے دروازے تیرے واسطے جنہ دا اللہ حیا کرے سانو بھی کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے لیکن ناراض نہ ہوئے ساڑھے علاقے تا جتنی بے ادبی والدین دی ہے شاید اور کسے دی نہ ہوئے جی ساڑھے علاقے جھیک ابے نو بزرگ نو چا بدنے رکشے دے اندر پاکے تے عدالت جت لے گئن 3 پتر تے زبردستی انگوٹھے پوری جائیداد دے لا لینے میرے گل جمعے دیتے آئے زاروں قطار رونا ہے جی زبردستی تے اکھے جی اگر میں کچھ انہوں دے سامنے کردام تو میں نو تھپڑ مارن واسطے بھی تیار ہوں میں ایک جملہ آکھنا چاہتا تھمے والی دا موحد مسلمان توجہ کوئی موحد ہوئے عالم ہوئے قاری ہوئے حافظ ہوئے تہجد گزار ہوئے قرآن دا قاری ہوئے ہر وقت نیکی دا کام ہوئے اگر والدین ناراضن اللہ دی قسم جنت نہیں مل سکتی میرے نبی نے فرمایا میری امت دے 9 ایسے بد نصیب ہو سن جنہاں نو جنت دی ہوا بھی نہیں لگنی سوال کیتا کہ اللہ دے پاک پیغمبر وہ کیڑے بد نصیب فرمایا انہاں دی فہرست گن کے سنائی تے انہاں دے وچوں ایک دے متعلق فرمایا بحقوق الوالدین جڑا والدین دا نافرمان ہو سی اس نو جنت دی ہوا بھی نہیں لگنی
تے جیڑا والدین دے اتے راضی ہو سی تے والدین انہاں تے راضی ہو سن۔ اللہ جاندہ نے میرے نبی نے فرمایا مسکرا کے اپنے اماں تے ابے دی چہرے نو دیکھ لیا کرو، اللہ حج تے عمرے دا ثواب عنایت فرما دے سن۔ یہ بڑی نعمت نے اللہ دی۔ جھگڑا ہو رہا ہے باپ دے نال بیٹیاں دا، بیٹے آکھ دے نسن جہاد تے جاواں گے تے باپ کے آکھ دے میں جاواں گا۔ اللہ دے پاک پیغمبر نے دروازہ کھٹکھٹایا، دروازہ کھلا تے او ویکھ کے آکھن لگا 70 سال دا بڑھڑا تے ورگا، آکھن لگا اللہ دے پاک پیغمبر اے میرے بیٹے نے مینوں جہاد تو روکنا چاہنے نا اس دے حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ آکھن لگے اللہ دے پاک پیغمبر میں جہاد تے جاونا چاہنا، میں جہاد کرنا چاہنا، اے مینوں روکنا چاہنے۔ اللہ دے پاک پیغمبر مسکرا پے میں قربان جاواں صحابہ تواڈی عظمت تو، میرے نبی مسکراون جنت دے دروازے کھل جان، میرے نبی مسکراون باد شمیم سر سر کر کے پھیل ونجے، میرے نبی مسکرا پون خوشبو دیاں مہکاں چل پون، میرے نبی مسکرا پہ تے آکھن لگے دعو ہو اس میرے پروانے نو چھوڑ دے وہ، میرے مستانے نو چھوڑ دے وہ، لا اللہ آئیں یرزقہ الشہادہ، ہو سکتا ہے اس دی قسمت دے اندر شہادت لکھی ہوئی ہوئے۔ بیٹے آکھ دے ابا جان اے تلوار لے تیری مرضی تو جہاد دے ہوتے جا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے احد دے میدان دے اندر میں انہیں ویکھ دا کلام لنگڑا دیو ایک قدم دیو تے عمر بن جموح رضی اللہ تعالیٰ نو چل کے آ رہے ہیں تے تلوار ہاتھ دے اندر ہیں تے کے آکھ دے پین آکھ دے انی لمشتاقن الالجنہ، انی لمشتاقن الالجنہ، انی لمشتاقن الالجنہ، اللہم ارزقنی شہادہ۔ اللہ کیڑی موت دے میں، کیڑی موت دے میں، کہ شہادت تو بڑا تمغہ کوئی ہے جس واسطے میرے نبی بھی دعا کر دے گئے ثم نقتل ثم احیا، ثم اقتل ثم احیا، ثم اقتل ثم احیا، اللہ میں نو شہادت علی موت دے، پھر زندہ کر، پھر شہادت علی موت، پھر زندہ کر، پھر شہادت علی موت۔ جس شہادت دی موت میرے نبی منگ دے گئے، حضرت عمر بن جموح منگ دے گئے، حضرت عمر فاروق نے بھی یہ دعا منگی تھے کیا کیا، اللہم ارزقنی شہادتا فی سبیلک وامتنی فی بلد حبیبک۔ حضرت عثمان بھی یہ دعا منگ دے گئے، حضرت صدیق اکبر بھی یہ منگ دے گئے۔ اور جس دے دل دے اندر ایک میں تو انہوں نسخہ دسنا چاہتا ذرا توجہ، جس بندے دا جہاد دے نال محبت ہوئے، شہادت دے نال محبت ہوئے، وہ بندہ صبح بھی دعا منگ در آوے، شامی بھی منگ در آوے۔ اللہ دے پاک پیغمبر فرمان دیں میدان جہاد دے اندر اگر انہوں شہادت نہ ملے، اس نو موت چار پئی تے منجے دیانیے، مرتبہ اللہ شہادت اللہ دے دیونے۔ اللہم ارزقنی شہادہ۔ انج نہ ہوگی وہ بیچارہ کوئی مولوی ہے ساڑی طرح ہر نماز تو بعد کے منگ دے اللہ شہادت علی موت ہے۔ مقتدی بھی نال منگ دے انہوں دے کہ مقتدی ہے مسخرہ جیا مزائیہ لیا، وہ اندھیری گلی ہے اندھیرا راستہ آئی اتھے کھلو گیا تے نکلی چاکو اس دے جیبے دے اندر۔ جڑے امام صاحب مولوی صاحب تو گزرن لگے نا تو اس چاکو کڑیا، اس کا استاد جی آئی تیار ہو بنو ہر روز جو شہادت علی موت منگ دے ہو، آج میں تو آنو شہادت علی موت دینا۔ کیوں بڑا میرے نالے کیوں کریں دے، میں تو انجی اتو اتو آدھا میں دلو کا دار کریں جی، انجی نہیں منگنی، اتو اتو نہیں منگنی، دلو منگنی ہے۔ اے حضرت عمر بن جموح دلو دعا پہ منگدن دے کے آگ دن اللہم ارزقنی شہادتاً فی سبیلک ولا تردنی الى اہلی۔ اللہ میں نو شہادت علی موت دے میں نو گھر واپس نہ لاویں۔ اللہ دے پاک پیغمبر فرمان دن اے میرا شیر ببر شیر نڈر جس وقت میدان احد دے اندر آیا آکھن لگا اللہم انی لمشتاقن الالجنہ، اللہم انی
انی لمشتاقن الالجنہ، اللہ مینوں شہادت دی موت دے، اللہ میری زندگی دا آخری خواہش دا معاملہ ہے، اللہ میں شہادت تو بعد تیری جنت دے اندر آما تے پھر اس لنگڑے پیر دے نال تیری جنت علی زمین نو روند کے رکھ دے۔ اللہ دے پاک پیغمبر فرمانے جو ہی میدان شروع ہویا، حضرت عمر بن جموح بھی میدان دے اندر آئے، ادو کافر دیاں صفحہ لگیاں، ادو مومن دیاں صفحہ لگیاں، ادو صدیقین دیاں صفحہ لگیاں، ادو کافرین دیاں صفحہ لگیاں، ادو مومنین دیاں صفحہ لگیاں، ادھر منافقین دیاں صفحہ لگیاں، شیر ٹکرا گئے کافران دے نال۔ حضرت عمر بن جموح انہیں میدان دے اندر آئے، لگڑے پاؤں دے نال کافران دے چھکے چھڑا دیتے، ادھر آن تا کافرانو فنار کر دین، ادھر جان تے کافرانو فنار کر دین، اگے بھی کافرانو فنار، پچھے جان تا کافرانو فنار، بالآخر شہید ہو گئے، غزوہ احد ختم ہویا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا وہ میرے یاراں دیاں لاشاں کتین، قربان جاواں صحابہ دے اتو، میرے محبوبہ دیاں لاشاں کتین، انہیں ڈھوٹین دے تے میرے نبی آگ کھلے ہوئے حضرت عمر بن جموح دے ہوتے تے فرمایا میرے صحابہ جمع ہو جاؤ۔ ایک مسئلہ نبی دا ایک معجزہ ہوندہ نے، اللہ دی قدرت تے ولی دی کرامت، معجزے دا ایک مقصد ہوندہ ہے کہ بظاہر او کم ہومنا نہ ہوئے تے ہو جائے، نبی دا ہاتھ استعمال ہوئے، اس نو کیا آکھ دیں معجزہ، نبی دی نظر استعمال ہوئے، اس نو کیا آکھ دیں معجزہ۔ نبی انج ہاتھ کرے چند ٹکڑے ہو جانے کے، نبی انج ہاتھ کرے بدل آئے چلے جان اے کے، انج ہاتھ کرے تے بدل بھج کے آ جان اے کے، درختوں جی اشارے کرے تے بدل آ جان اے معجزہ۔ ہاتھ میرے نبی دا تے طاقتہ کہندی ہے استعمال ہو دیاں پیاں رب دیاں۔ میرے نبی حضرت عمر بن جموح دے تے کھلے ہو گئے تے کیا کھن لگے، اور میرے صحابہ جمع ہو جاؤ، اس دا جسم دا اتھے میدان اوتے اندر پہ پر واللہ انی رأیتو یتو بیارا جاتے ہی الجنہ، اللہ پاک دی میں نو قسمے اس دا جسم دا ہی تھیں پہ پر اس دا جیڑا روح ہے وہ جنت دے اندر پہنچے تے پھر جنت دے اندر اللہ نے اس دے اس روح نو مثالی جسم جا دا کی دے تے میں دیکھ رہا اس جسم نو بھی اللہ پاک نے لنگڑا پانا دا کی دے تے پھر اس لنگڑے پیر دے نال جاتا ہو بیارا جاتے ہی الجنہ، وہ جنت دی سرزمین نو لنگڑے پاؤں دے نال روند رہے، وہ جڑے جہنم دے دروازے دے ہوتے کھلیاں وہ جنت والے بن گئے تے مسئلہ ایک اور بھی ختم کر دے جماں۔ لوگ آکھ دیں شہید زندہ، اسم بھی آکھ دیں شہید، اللہ نے قرآن بھی آکھا نا لا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء، او کون کین زندہ ہیں، فیصلہ کرنا ہے، میں بھی فیصلہ نہیں کرنا، حضرت شیخ بھی فیصلہ نہیں کرنا، غلام اللہ خان نے فیصلہ نہیں کرنا، سید عنایت اللہ شاہ صاحب بخاری دا فیصلہ نہیں مننا، میں واجہ گزش کے آقا ساڑی جماعت دا فیصلہ اگر قبول نہ کرو تو آڑی مردی، پر میرے نبی دا فیصلہ من، میرے نبی فرمانے شہیدان دی زندگی کیڑی ہے، ایک قبرانی زندگی نہیں، شہیدان دی زندگی اے ہوندی ہے جس وقت شہید دی روح پرواز کر گئی، جسم دنیا تے روح جنت دے اندر، اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا واللہ انی رأیتو یتو بیارا جاتے ہی الجنہ، میں ویکھدا پیام اللہ نے آسمانہ نو ہٹا کے جنت دے دروازے کھول چھوڑے، حضرت عمر بن جموح دی اس روح نو مثالی جسم دے کے اللہ نے جنت علی زندگی عنایت فرما چھوڑی۔ حضرت جعفر طیار شہید ہوئے، یہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بڑے بھائی ہیں، میرے نبی دے بڑے پیارے ہیں، چچا زاد بھائی، جس وقت شہید ہو گئے
کافرہ نے دونوں بازو کٹ لے، اس واسطے آپ دا لقب کے جعفر، بولو جعفر تیار، تیارے تو ہے اڑن والا۔ اتنے ہی زمین تے اڑتے ودے ہیں، اتنے تو جسم دے نال بازو بھی کوئی نہ۔ میرے نبی نے فیصلہ کیتا، کیوں بھئی فیصلہ نبی دا مننا چاہیے یا نہیں؟ مولویوں دا فیصلہ نہیں، آج فیصلہ کہ تو کرواونا رحمت عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دو۔ بد نصیب وہی بندہ ہو سی جیڑا میرے نبی دا فیصلہ بھی نہ منے، فیصلہ پہ کرتے میرے نبی۔ یہ حدیث مسلم شریف کے اندر موجود، صحاح ستہ کی حدیث پڑھا لگا۔ حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ دی لاش دے ہوتے صحابہ کھلن میدان موتا دے اندر، میرے نبی نو خبر ملی تو میرے نبی نے جملے فرمایا صحابہ اللہ بجناحین فی الجنہ، اصابہ اللہ بجناحین فی الجنہ، یطیرہم الملائکۃ حیث شاء۔ اور لوگوں میرے بھائی دے بازو کافرہ نے کٹ دیتے، پر میرے نبی دی روح پہنچی جنت دے اندر۔ اللہ نے اس روح نو پھر جسم عطا کیتا، مثالی جسم۔ پھر اللہ نے جیڑا او روح نو جسم عطا کیتا، اس دنار اللہ نے دو پرلا چھوڑے، یطیرو فی الجنہ، کتھے اڑ دے ودیان، یطیرو فی الجنہ، یطیر مال ملائکۃ حیث شاء۔ اللہ دے پاک پیغمبر فرماندے جنہیں فرشتے جنت دے اندر اڑ دین اپنے پرن دے نال، انہاں دے نال میرے بھائی جعفر تیار دی روح والا جسم بھی اڑدا ودا ہے، جنت دی سیر کردا ودا ہے، جنت دا سلسبیل استعمال کردا ودا ہے۔ آئے حدیث دا والا تے ذرا عام قرآن پڑھا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ایک مقام تے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی، پڑھو وادخلی جنتی۔ اے میری روح، اے میرے بندے دی روح جیڑی مطمئن ہو کے آ گئی ہیں، آ جنت دے اندر میرے بندیاں دے اندر داخل ہو جا، تے جنت دے اندر داخل ہو جا۔ تے آ ذرا میں پچھلی امتاں دے واسطے لے جاواں۔ ایک بندہ ہے او نبیاں دی دعوت دے اوتے لبیک کر کے آیا، تے او شہر دی آخری کونے دے وچوں آیا، حبیب نجار نہ آئے۔ اللہ پاک فرماندے نے وجاء من اقصى المدینۃ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون وما لي لا اعبد الذي فطرني وإليه ترجعون اتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون۔ اے حبیب نجار دی تقریر اللہ نے بیان کی تھی، پھر شہید ہو گئے۔ شہادت تو بعد آپ دا روح پہنچا جنت دے اندر۔ اللہ پاک نے جس وقت شہادت ملی، اس شہادت دے وقت خطاب کیتا اس دی روح تے جسم نو۔ اللہ نے کہ فرمایا قیل ادخل الجنہ، کتھے داخل ہو جا، شہید کتھے زندہ۔ یہ دو قرآن دی آیتاں، تیسری بھی پڑھ دے ماں۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔
وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزولا من غفور الرحیم۔ ایک مقام سے اللہ نے فرمایا وسیق الذین اتقوا ربهم الى یہ سارے جنت جو اللہ کر دے پین اللہ کچھ آکے نبی کچھ آکے مولوی کچھ آکے تھمیں والدہ مسلمان فیصلہ کس دا قبول کرنا چاہیے فیصلہ کس دا قبول کرنا چاہیے آپ واپس پلٹ میں گل تو شروع کی تھی جہنم دے دروازے دوتے لوگ کھڑے اندے آئے میرے نبی جہنمی کے بن گئے جہنم دے دروازے والے کے بن گئے جنتی بن گئے کس طرح بن گئے اللہ دے پاک پیغمبر فرماندے نے معراج دی رات میں انہاں دیاں کوٹھیاں اپنیاں اکھاں دے نال ویکھ کے آیا کنہاں دیاں فرمایا دخلت الجنہ میں کتھے گیا دخلت الجنہ فَإِذَا أَنَا بِالرَّمِيسَةِ میرے واسطے جس وقت جنت دا دروازہ کھولیا گیا جو ہی جنت دا دروازہ کھلا میرے نبی فرماندے نے میں دیکھا حضرت ام رمیسہ حضرت انس دی اماں اپنی کوٹھی دے سین دی نہر دوتے بیٹھیاں وضو کر دیاں ایک کتھے میں دیکھ دیں اللہ دے پاک پیغمبر جنت دے اندر دخلت الجنت فَإِذَا أَنَا بِالرَّمِيسَةِ امرات بھی تلا اللہ دے پاک پیغمبر فرمان دیں پھر میں اگے چلا میرے نال حضرت جبرائیل علیہ السلام بھی تے پھر میں اگے جا کے ایک جگہ تے رک گیا ذرا توجہ میرے وال اللہ دے پاک پیغمبر فرمان دیں سمیت خشفتن میں جنت دے اندر کھلو گیا کسے بندے دی جتیاں دی آواز میں نو سنی دی پئی تے بندہ چل دا ہویا نظر کوئی نہیں آندا پیا کیوں بھئی جیڑا ساری دنیا نو ہر وقت ویکھ دا ہوئے او جتیاں دی آواز سنے تے اس نو ویکھ نہ سکے کوئی گل بن دیئے ساری دنیا دی دھرتی دے ہوتے ہر وقت نظرہ کس دیا ہے کس دیا نظرہ ہے اللہ یعلم ما تحمل کل انسا وما تغیز الارحام وما تزداد وکل شیء عندہ بمقدار وعندہ علم الغیب لا یعلمها الا هو وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وہ ساری دنیا دے ہوتے نظرہ رکھنا لا پر اللہ دے پاک پیغمبر فرمان دیں میں نو جتیاں دی آواز تے آ رہی آئی پر میں ویکھدا کوئی نم پیا کہ چلنا لا کتے وے تے میں پوچھیا حضرت جبرائیل دے کول میں پوچھیا اچھا تھمے والد مسلمان ایک مسئلہ اور بھی حل کی تھی بنا جینو ہر گل دا پتہ ہوئے کسی ہور دے کول پوچھن دی ضرورت ہوندی ہے کسے دے کول اے میں آندہ پہ ہوں کل باغ والی سیڑ تو یا میاں والی والی سیڑ تو رکھی پہنچا تے میں نو پتہ ہوئے نمہ روڈ بن گئے تھمے والی بیندے میں کسے دے کول پوچھتا کیوں جو میں نو پتہ ہو سی میں نو پتہ ہے مسان روڈ بن گئے سی پیک تے چڑھوے سی میں نو پتہ ہوئے میں پوچھتا مسئلہ حل کریے اللہ دے پاک پیغمبر اگر ساری دنیا دے علمانو ہر وقت ہر ویلے جاننا لے ہونا تا کدی جبرائیل دے کول پچھن نہ اے جتیاں دی کس دی آواز آ رہی ہے او فیصلہ ذرا قرآن تو پوچھئے اے ساری دنیا دے علم دے خزانے کہہ دے کولیں فرمایا قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ
الا اللہ. میرا سونا تسا اپنی مٹھڑی زبان دے نال اعلان کرو، سونی زبان دے نال اعلان کرو، لا اقول لکم عندی خزائن اللہ ولا عالم الغیب. او لوگوں میرے کول اللہ دے خزانے دیاں چابیاں بھی کوئی نے. میں نہ آکھدا کہ میں فرشتہ، نہ میں آکھدا کہ میں علم غیب جاندا. علم غیب دے جانن والا کون ہے؟ علم غیب دے خزانے کس دے کول ہیں؟ حاجت روا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ وہ دنیا نو سب کچھ دینے والا کون ہے؟ رزق دیاں تجوریاں بھرنے والا کون ہے؟ وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. تھوڑا رزق دے وے چابیاں اس دے کول، بیٹے دے وے چابیاں اس دے کول، بیٹیاں دے وے چابیاں اس دے کول. اس واسطے اللہ نے فرمایا یخلق ما یشاء یا بولے من یشاء الذکورا او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر. بیٹیاں دے خزانے بھی میرے کول، بیٹا دے خزانے بھی میرے کول، جوڑا دے خزانے بھی میرے کول، ساری دنیا دی ہر ایک چیز دے خزانے میرے کول. تے ہر وقت ہر ویلے ہر جگہ پردہ دے پچھو ویکھنا بھی میرا کم، پہاڑاں دے پچھو ویکھنا بھی میرا کم، پہاڑاں دے اندر ویکھنا بھی میرا کم. ایک کالا جہا پتھر ہووے، پھر اس دے اندر ایک اور پتھر ہووے، پھر اس دے اندر ایک اور پتھر ہووے. کالی جہی رات ہووے، کالی جہی رات دا کالا اندھیرا ہووے، اس کالے دے پتھر دے کالے پیڑ دے اندر کالی چونٹی رینگ دی ہووے، اس نو جانن والا کون ہے؟ کون ہے جانن والا؟ ذرا دل نہ لا، کون ہے جانن والا؟ اس وقت اللہ دے پاک پیغمبر نے پوچھا کہ جتیاں دی آواز آ رہی ہے پر بندہ نظر نہیں آ رہا. ذرا توجہ میری طرف. جڑے جہنم دے دروازے دے اتے کھلے ہیں وہ جنت والے بن گئے. اللہ دے پاک پیغمبر نو دسیا گیا اے محبوب دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم، اے مکہ دی سرزمین دے اتے تہاڈا شاگرد چل رہا ہے، تہاڈا دوست چل رہا ہے، تہاڈا یار چل رہا ہے. کیڑا دوست؟ اکھے تہاڈا او دوست جڑا حبشے چو آئے ہوئے ہیں، جس دے ہوڑ تک کالے ہیں پر من دے اجالے ہیں، جس دے رخسار تے کالے ہیں پر وہ کرما والے ہیں. وہ چلدا مکے دی سرزمین دے ہوتے تے جتیاں دی آواز اللہ کتے پہنچا رہے ہیں جنت دے اندر. تے ذرا توجہ میرے آخری جملے. اللہ دے پاک پیغمبر فرمان دیں پھر میں آگے چلا، پھر آگے چل کے میں ایک کوٹھی دے سامنے جا کے رکیا. توجہ میری طرف، بالکل آخری لمحے. کوٹھی بنی کھلیے تے بڑی خوبصورت. میرے محبوب فرمان دیں میں جنت دے اندر ایسا محل تے ایسی کوٹھی کوئی نہیں دیکھی جیو جائے یہ خوبصورت کوٹھی ہے. اردو ان ادخلہ و انظرہ، حدیث پاک دے الفاظ. میرا ارادہ بنیا کہ جیڑی کوٹھی بارو اتنی سونی ہے، اندروں ویکھا ہے کتنی خوبصورت ہونی ہے. لیکن پھر میرے دل دے اندر خیال آیا، میں پوچھا تو صحیح جبرائیل دے بولے کوٹھی ہے کس دی؟ ذرا توجہ. حضرت جبرائیل علیہ السلام کول اللہ دے پاک پیغمبر نے پوچھیا ایک کہندی کوٹھی اتنی خوبصورت؟ تو جبرائیل نے کیا فرمایا؟ فرمایا کالا ھذا لعمر بن الخطاب. کس دی کوٹھی ہے؟ کس دی کوٹھی ہے؟ عمر ابن. جنت دیاں کوٹھیاں میرے نبی جنت دے اندر ویکھ کے آوے. آج انہاں دے اتے تبرہ. تیری زبان اپنی نہیں، اگر تیری اپنی زبان ہوندی تو کدی انہاں دے اتے تبرہ نہ ہوندا.
اللہ دے پاک پیغمبر فرماندے مینوں دسیا گیا ھذا لعمر بن الخطاب، اے عمر ابن خطاب دی کوٹھی ہے، اس تو سونی کوٹھی میں جنت دے اندر ویکھی بھی کوئی نہیں۔ صحابہ دی نسبت ہو گئی اللہ دے پاک پیغمبر دے نال، رحمت للعالمین تشریف لائے۔ اللہ پاک فرماندے جڑے جہنم دے دروازے دے اتے کھلے ہیں انہاں نوں میں جہنم جو بچا کے فَأَنْقَذَكُمْ مِنْهَا، جہنم تو بچا کے نبی رحمت عالم دی اس دعوت توحید نال جڑے جہنم دے دروازے دے اتے کھلے ہیں میں اللہ نے انہاں نوں جنت والا بنا چھوڑیا۔ باخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔